میرے آقا نے نوازیا اور حضرت مجدد الافسانی رحمت اللہ علیہ نے نوازیا. بے شمار لوگ نے جنہوں پیارے آقا علیہ السلام نے نوازیا. مفتی صاحب بیان فرما رہے سن پیارے آقا دلی اتوں دور ہے, گجرانوالا مدینیوں نیڑے میں. دلی دور ہے جتھے شاہ عبد الرحیم محدث دہلوی نو نوازیا سی. میرے آقا اج مہماناں نو بلا کے تے محفل نو سجا کے اسی یہ چیز دے منتظر ہاں کہ ساڈے وال سونیا نگاہاں کدونیاں, ساڈے وال سونیا نگاہاں کدونیاں, دسو منظور وے دعاواں کدونیاں, دعاواں کدونیاں. اور ایک ایک ذرے وچ رکھیا شفاواں نے, ایک ایک ذرے وچ رکھیا شفاواں نے, بوسے تیرے تقویماں نو دتے جنتاں نے. آقا ساڈیاں نصیباں وچ او تھاواں کدونیاں, ساڈے وال سونیا ساڈے وال سونیا نگاہاں کدونیاں, دسو منظور دعاواں کدونیاں, دعاواں کدونیاں. اللہ اکبر. جدائیاں وچ گالی ہے رو رو ساری زندگی, جدائیاں وچ گالی ہے ہن ساری زندگی دی. آقا شام ہون والی ہے ہن ساری زندگی دی, شام ہون والی ہے ساڈے نصیباں وچ او تھاواں کدونیاں, ساڈے وال سونیا نگاہاں کدونیاں. دسو منظور دعاواں کدونیاں, دعاواں کدونیاں. اور عشق دے بیماراں نو آقا دارو کوئی نہیں چاہیدا, عشق دے بیماراں نو آقا دارو کوئی نہیں چاہیدا. انہاں دا علاج دیدار سونے ماہی دا, عشق دے بیماراں نو شفاواں کدونیاں. بلند آقا سونیا مدینے وچ رہن والیا. عزیز کان وچ کہہ کے گئے نے جزاک اللہ جی. آقا سونیا مدینے وچ رہن والیا. جہاں دل کردا مدینے پاک جان کے پڑھے, جہاں نہیں کرتا ہوں تکلیف دین واسطے میں تیار نہیں. پڑھیو آقا سونیا مدینے وچ رہن والیا, آقا سونیا مدینے وچ رہن والیا. کدی سانو بھی بلاوی اتے در دے, کدی سانو بھی بلاوی اتے در دے, کدی ساڈی بھی تمنا پوری کر دے مدینے وچ رہن والیا. آقا سونیا مدینے وچ رہن والیا. کر دے بھی دور آقا میریاں بھی دوریاں, آسا میرے دل دیاں کر دے بھی پوریاں. تینوں آسائی تینوں آسائی سخی شبیر دا, رخ پلٹ دے بھی میری تقدیر دا مدینے وچ رہن والیا. آقا سونیا مدینے وچ رہن والیا. رہندے نے تصوراں چ جلوے مدینے دے, سوچو
پوچھو جنہوں حرمین شریفین کی حاضری نصیب ہوئی، علماء بیٹھے نے ماشاءاللہ، حاجی حضرات موجود نے، ایک انپڑھ جہا حاجی جنہوں کہتے ہیں فٹ جہا بندہ، کوئی علم والا نہیں، کوئی گل نہیں آتی، میں پوچھا سناؤ حاجی جی، آنکھ لگے دل اتنے چھڈ آیا، آپ اتنے آ گئے، رہندے نے تصوراں چ جلوے مدینے دے، شوق والے لمبو لگے رہن وچ سینے دے، سادداری اتے سادداری اتے کدی گناہگار نو دل ترسدا مدینے دی بہار نو، مدینے وچ رہن والیا آقا سونے اللہ اکبر یا رسول اللہ یا علی زندہ باد، رہندے نے تصوراں چ جلوے مدینے دے، شوق والے لمبو لگے رہن وچ سینے دے، سادداری اتے سادداری اتے کدی گناہگار نو دل ترسدا مدینے دی بہار نو، مدینے وچ رہن والیا آقا سونیا مدینے وچ رہن والیا، واسطائی آقا مولا علی لاجپال دا، واسطائی آقا مولا علی لاجپال دا، واسطائی فاطمہ دی شان بے مثال دا، تینوں واسطائی تینوں واسطائی سغرا بیمار دا، مان رکھ لوی اس گناہگار دا، مدینے وچ رہن والیا آقا سونیا مدینے وچ رہن والیا، دتیاں نے رب تینوں کل مختاریاں، بیڑیاں تو سارے ہی جہاں دیاں تاریاں، ہارے سنی آقا ہارے سنی آقا اس دکھی یار دے، بے ساڈے بھی مقدراں دے تار دے، مدینے وچ رہن والیا آقا سونیا مدینے وچ رہن والیا۔ نہایتی واجب الاحترام علماء کرام حضرت مولانا علامہ مفتی محمد حسین صاحب صدیقی، مولانا محمد اکبر صاحب، جناب مولانا محمد فاہد شاہ صاحب، مداح حبیب حضرت قاری غلام سرور صاحب حیدری، جناب محمد عارف صاحب ایڈوکیٹ، اور بانی محفل جناب ملک محمد بوٹا صاحب، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حضرات محترم، قرآن مجید فرقان حمید وچوں مختصر جے الفاظ تلاوت کرنے کا شرف حاصل کیتا ہے، علماء کو تسی سنتے رہے ہو، ہن بھی سنیا، اگے پیچھے بھی سنتے رہے ہو، محبوب دے ذکر تو صدقے جائیے جس ذکر نو اللہ نے خود بلند فرمایا، اور پھر ایسا ذکر ہے، پوچھو علماء کو، پڑھو حدیث دیاں کتاباں، پڑھو تفسیر دیاں کتاباں، پتہ لگے گا جن نے بھی محبوب دا ذکر کیتا ہے وہ بھی اچا ہو گیا۔ میں کون ہے انہاں گلیاں چ جمیا پلیا وا، ٹھیک نا، سرکار دے جوڑیاں دا صدقہ کرسی ملی ہے جناب، میں پڑھنا پیا، تسی سارے عزت پہ کرتے ہو، حوصلہ فضائی پہ کرتے ہو، سب نسبت دا صدقہ ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نسبت فرمایا ورفعنا لک ذکرک، اے پیارے محبوب اساں تیرے ذکر نو تیرے واسطے بلند فرما چڑھیا۔ مولانا بیان فرما رہے سن، کوئی کرے یا نہ کرے میرے محبوب دا ذکر کسے دا محتاج نہیں، جدو خود اللہ تعالیٰ محبوب دا ذکر پہ فرماندا ہے۔ قرآن پاک اٹھا کے دیکھو، جا بجا تو انہوں نسبت دا بیان ملے گا۔ سورہ بقرہ پڑھنے والے ہو، 2.5 سپاریاں دی صورت ہے، بقرہ کہنے نے گاں نو، لیکن غور کرو تو پتہ لگے گا کیڑی گاں ہے جدا اللہ نے ذکر فرمایا دی، ایک ولی دی گاں، ولی نال نسبت ہو گئی۔ وقت دے پیغمبر جناب موسیٰ کلیم اللہ علیہ السلام کو حکم ہویا انہوں نے آکھو گاں ذبح کرو، بڑی لمبی بات ہے، انہاں گاں جناب خریدی، عام قیمت تے وک سکتی سی، لیکن فرمایا انہوں ذبح کر کے اے دے اندر سونا چاندی بھر دیو اور پھر گاں بکے گی۔ اینا مل پے کے جس لئے وہ دا گوشت دا حصہ لایا نا مردے نو تے مردہ اٹھ کے کھڑا ہو گیا، ایسی لا ولد، اور کہنے لگا مینوں میرے رشتہ داراں نے دولت واسطے قتل کیتا ہے۔ موسیٰ نبی علیہ السلام نے فیصلہ فرما دیتا، جناب والا سورہ کہف اٹھا کے دیکھو، جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں تے شدائیو، اصحاب کہف جس لے جا رہے ہیں تے نال ایک کتا بھی پہ جاندا ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں جس لے غار دے اندر داخل ہون لگے نے، انہاں نوں پتہ کتے دا کام ہے پونکنا،
انہیں وٹا پھڑ کے آخیا چلا جا جتوں آیا ہے. کتے نے رکھی تھی مولا کدی زبان دے میں تیرے ولیاں نال گل تے کر جاواں. عرض کیتی نہ میں پھونکاں تے نہ میں چونکاں تے نہ میں شور مچاواں. او چنگیاں دے لڑ لگا میں وی او شاید بخشیا جاواں. توجہ کرے جے دیوانہ ہے سرکار دا دیوانہ ہے بھی نسبت کی گل ہے نا. کسی اور دے نام کسی ممبر دے نام نہیں چلیاں پیندیاں. کملی والے آقا دے نام دے میرے بھائی اور عزیز دوستو کتے دا ذکر اللہ نے قرآن چ ادب نال کیتا. سانو ادب نال لین دا حکم دتا. قرآن دا ذکر ہے تو پھر کتا جنت وچ بھی جائے گا. کیوں جائے گا؟ نسبت ہے. اس محفل دی نسبت ہے نبی پاک علیہ السلام دا. جنہ جنہ دی نبی پاک صلی اللہ علیہ وسلم نال نسبت ہو گئی دعا جہانہ دے اندر کامیاب ہو گئے. نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابی نے نا ہے سفینہ. آخو نا کی ہے سفینہ. سارے بولو سفینہ. آپ لشکر بچوں رہ گئے. روایت دے مطابق جیل بچوں نسے قیدیاں جناب والا قید بچوں نسے. رستے دے اندر جنگل آ گیا. جناب حضرت سفینہ رضی اللہ تعالیٰ نو بات طویل ہے. اگر ایک ایک لفظ دی جناب والا تفصیل بیان کراتے وقت گزر جائے گا. حضرت سفینہ رضی اللہ تعالیٰ نو جنگل بچوں کا گزر دینے میں کیا تے سامنے شیر آ گیا. ان قریب شیر دا کام ہے جناب چھلانگ لگا کے اپنے شکار دا لقمہ بنانا. سیدنا حضرت سفینہ رضی اللہ تعالیٰ نے جس ویلے شیر ہوئے کیا شیر ان قریب میرے تے حملہ کروانا ہے. آپ فرمانے نے شاعر نو وجد آیا. شاعر کہندا کیا سفینے شیر دے تائی اور سن جنگل دے شیرا رسول اللہ دا او رستہ چھڑ دے میرا. اے شیرا تینوں نہیں پتا میں کون ہوں. میری نسبت گرے نال ہے. میں اپنے آقا دا غلام ہاں. اے میں تیش جناب والا میں نبی کریم علیہ السلام دا غلام ہوں. اس واسطے میرا رستہ چھڑ دے. اتنے ترجمانی دی لوڑ بھی کوئی نہیں. یا ابل حارث انا مولا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. میں نبی پاک علیہ السلام دا غلام ہوں. دیکھو نسبت کم آن لگی. پیائی بھی کتنے وے جنگل بھی آبان ہے. جنگل دا شیر سامنے وے. جس ویلے شیر نے سنیا نبی دا نام یہ تو نسبت والا ہے. یہ تو نسبت والا ہے. کسے نالے دا تعلق ہے. جس لئے شیر نے نبی پاک علیہ السلام دا نام سنیا. آج انسان نہ سنے جناب والا اذان وچ سنے اذان نہ ہو جانا سی. اذان دا جواب بھی نہ دئیے درود بھی نہ پڑھیے ساڈی مرضی ہے. پر صدقے جاواں شیر نے جس لئے سنیا تے شیر نے سر جھکا دیتا تے کیا شیر سفینے تائی او سن رائی راجا اندے او جیلے غلام رسول اللہ دے اسی غلام ہونا دے. تو نبی پاک دا غلام ہے میں تیرا غلام. درندہ غور کریے ذرا. یا رسول اللہ یا حبیب اللہ سیدی مرشدی سیدی مرشدی. میرے آقا دا نام جس ویلے لیا شیر اگے انسان اگے نہیں لیا فرشتے اگے نہیں لیا. اللہ اکبر. شیر نے گردن جھکا دیتی. پوچھو علماء کرام کو لو علماء موجود نے. شیر اپنی نال سرکردگی دے اندر اپنی جناب نگرانی میں آیا کہ اے سفینہ جے تو نبی دا غلام ہے تے اسی تیرے غلام ہیں. چل لڑائی تھئی تینوں نہیں بلکہ نہ چھڈ کے آنا. پورا جنگل جڑا سی میں باہر کھڑ کے آواں گا تینوں رستے پا کے آواں گا کیونکہ تو تے میرا غلام جو ہے. اللہ کرے سانو نسبت نصیب ہو جائے. میرے آقا صلی اللہ علیہ وسلم فرما دے تو آڈا کچھ نہیں جاندا. سنو اللہ کرے تے عمل کریو.
ਤੁਹਾਡਾ ਕੁਝ ਨਹੀਂ ਜਾਣਦਾ, ਤੁਹਾਡੇ ਦਸਤਰਖਾਨ ਦੇ ਉੱਤੇ ਸਾਰੇ ਘਰ ਵਾਲੇ ਤੁਸੀਂ ਬੈਠੇ ਹੋਵੋ ਤੇ ਵਿੱਚ ਕੋਈ ਨਾ ਕੋਈ ਮੁਹੰਮਦ ਤੇ ਆਮਦ ਨਾਂ ਦਾ ਬੰਦਾ ਹੋਵੇ। ਆਮਦ ਨਾ ਹੋਵੇਗਾ, ਮੁਹੰਮਦ ਨਾ ਹੋਵੇਗਾ, ਰੱਬ ਦੀਆਂ ਬਰਕਤਾਂ ਜੜੀਆਂ ਨੇ ਝੂਮ ਕੇ ਆ ਜਾਣਗੀਆਂ। حضرت انس بن مالک روایت فرماتے نے پیارے آقا علیہ السلام نے فرمایا دو بندے پڑے گئے، قیامت کا منظر بیان کیتا میرے آقا نے، اللہ کی بارگاہ پیش ہون گے، اللہ فرمائے گا جاؤ جنت وچ۔ وہ بندے عرض کریں گے مولا اساں نیکی تے کوئی کیتی نہیں، یا اللہ ساڈے کولوں کوئی نیکی نہیں ہوئی، اسی تے بڑے گناہگار ہاں، رحمت دا دریا الہی ہر دم وگدا ہے تیرا، تے جے ایک قطرہ بخشے مینو تے کم بن جاندا ای میرا۔ مولا کریم اگر کرم فرما دے میں یا اللہ نے کیتے کوئی کیتی نہیں، دل وچ یہ خیال موجود سی اللہ دی رحمت دے امیدوار سی ایسا، میرے پیارے آقا نے فرمایا رب دا فرمان ہوا جاؤ تواڈے نام میرے محبوب دے نامہ جیسے دے، میرے محبوب دے نام تے جدا نام لگا میں انہوں عذاب نہیں دینا۔ غور فرمائیے شاہ عبد الحق محدث دہلوی رحمت اللہ علیہ مدارج النبوت شریف دے اندر یہ حدیث بیان کردے نے جدا نام محمد ہوئے گا، جدا نام احمد ہوئے گا صلی اللہ علیہ وسلم، ذرا غور فرماؤ نسبت کدی چیز ہے، اسی تے گناہگار ہاں، صرف نا ہی نور والا ہو جائے اے محفل بھی بہانہ نے نبی پاک تے درود پڑھیا جائے گا، نبی پاک علیہ الصلوۃ والسلام تے صلاۃ و سلام پڑھیا جاندا ہے، سرکار دا ذکر ہوندا پتہ نہیں کیڑا کلمہ قبول ہو جائے۔ حضرت سلطان باؤ فرما دینے بے بسم اللہ یارو اسم اللہ دا تے بھی گہنا پارا تے نال شفاعت سرور عالم جھٹ سی عالم اے سارا حد بے حد درود نبی تے جس دا ایڈ پسارا ہوں میں قربان اونا تھی باہو جنہاں نو ملیا نبی پیارا بلند اللہ اکبر یا رسول اللہ یا نبی یا نبی رسول کے غلام ہیں، موت بھی قبول ہے۔ علماء کرام موجود نے، سلسلہ عالیہ نقشبندیہ دے عظیم تاجدار حضرت مجدد الافسانی رحمت اللہ علیہ۔ سنو مسلمانوں، جس طرح کے مولانا بیان فرما رہے سن، بزرگ سارے محبوب دا میلاد مناندے سن، بولو بزرگ سارے میلاد۔ حضرت شیخ احمد سرہندی رحمت اللہ علیہ نو سرکار دا دیدار ہویا، میں قربان اونا تھی باہو جنہاں نو ملیا نبی پیارا، ملاقات ہوئی دیدار تو مشرف فرمایا گیا تے شیخ سید شیخ احمد سرہندی رحمت اللہ تعالی علیہ میرے آقا نے فرمایا اے احمد سرہندی ہم تو عائشہ کے گھر سے کھاتے ہیں، آپ ان کے گھر بیچتے ہی نہیں۔ ایسا سنیں توجہ فرمانا کہ جس لیے سال ثواب دی مجلس ہوتی ہے دعا منگی جاتی ہے، ہاں جی ذہن وچوں نکل جاندی سی بات کہ یا اللہ دا ثواب مائی عائشہ صدیقہ نو بھی پیش کیتا، ہاں جی فرمانے نے ادو بعد جدوں بھی میں محفل منعقد کیتی ہے مائی صاحبہ نو بھی سال ثواب کیتا، کیونکہ حضور تے مائی صاحبہ تے کرو کہندے نے، ہاں جی بیوی جو ہی زوجہ محترمہ ہوئیاں۔ تو میرے بھائی اور عزیز دوستو، نبی پاک علیہ السلام دے نا تے نا رکھو اللہ جنت عطا فرمائے گا، قبر وچ بھی جانا نا تے اوتے محبوب دا دیدار ہونا ہے، ہاں جی محبوب تے بڑے دنیا تے پھردے نے
لیکن پچھانن والی اکھ اللہ نصیب فرمائے اپنے انو تے بغانے انو پوچھا جائے گا اینا محبوبہ نے متعلق تیرا کی خیال ہے؟ تے جن نے کبھی محبوب دا نا ہی نہیں لیا جدا تعلق ہی کوئی نہیں انہیں کہنا لادری لادری میں نہیں جاندا مینوں کوئی پتہ نہیں تے جنہاں نوں پتہ ہوے گا شاعر کہندا قبر میں سرکار آئے تو میں قدموں پر گروں کر مجھے فرشتے اٹھائے تو میں ان سے یوں کہوں کہ اب میں پائے ناز سے اے فرشتوں کیوں اٹھوں مر کے پہنچا ہوں یہاں اس دل ربا کے واسطے اوکھا وہ کام ہوئے نا یار میں تے مر کے پہنچیا مر کے کم کیتا ہے بزرگ فرمانے اسی مر کے قبر چ پہنچے ہاں ہن تے محبوب دا دیدار نصیب ہویا ہن کیوں نور دے قدماں چ اٹھا ہاں ذرا غور فرماؤ تے جڑے پہچانن والے ہون گے انہاں نوں فریب کیا جائے گا پہلی رات دی دلہن دی طرح سو جا غور کریے ذرا میں علماء کرام کو سنیا پڑھیا حدیث پاک دل وچ خیال آیا کہ پہلی رات دی دلہن دی طرح کیوں سو جا فرمایا اس واسطے کہ دلہن نو کوئی فکر نہیں ہوندا سویرے بھانڈے دھونے نے سس جگائے گی ماں جگائے گی کوئی نہیں وہ محبوب ہی آنا ہے تے فرمایا اڑ قیامت تک تو سو جا مٹھی نیندے سو جا تو کامیاب ہو گیا کیونکہ تو نبی نو پہچان لیا ہے تیری نسبت والا معاملہ کامیاب ہو گیا ہے تے جے آکھے کی ہے کوئی گل نہیں تے پھر اوتھے لادری والا مسئلہ ہونا تے پھر تیرا جو کچھ اللہ تعالیٰ اپنے پیارے محبوب کریم علیہ السلام دی نسبت سانو پکی کرن دی تے نال اس نسبت نو پانی دین دی بھی توفیق عطا فرمائے پانی کی ہے جیڑا نبی پاک علیہ السلام نے حکم فرمایا وہ مطابق عمل کر دے جاؤ سرکار سے درود شریف پڑھ دے جاؤ جدو جناب والا نبی پاک علیہ السلام دی بارگاہ دے اندر درود شریف پڑھیا جائے گا سارے آکھو صلی اللہ علیہ وسلم تسا ایک واری آکھیا تہاڈی زبان تے وسلم دی میم آئی اسے ویلے روزے پاک وچ آواز پئی آوندی آقا تہاڈے فلانے غلام فلاں جگہ تے اینے بیٹھے نے تے انی واری انہاں نے تہاڈے تے درود پڑھیا نسبت ہوے گی نا تعلق ہوے گا غلامی ہوے گی تے درود پڑھا گے تے انشاءاللہ محبوب دے روزے پاک تے ساڈی بھی حاضری لگے گی انشاءاللہ لگے گی اے نسبت والی گل ہے ہر چیز دنیا تے اللہ کریم نے پیدا کیتی ہے پر صدقے جاواں جس چیز دی نسبت نبی پاک علیہ السلام نال ہو گئی اللہ اکبر حضرت جابر رضی اللہ تعالی نے دیکھیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے کمزوری دے آثار ویکھے صحابہ تے جناب والا کمزوری دے آثار نے خندق میرے پیارے آقا علیہ السلام پہ کھودتے نے ایک صحابی عرض کیتی آقا انی کو فاقہ مستی ہے میں پیڑ تے پتھر بنیا ہویا ہے میرے آقا نے فرمایا میرے غلام اگر تو ایک بنیا ہے تو میں دو بننے ہوئے نے یہ نہیں پیا ہوں یہاں کو ٹیکس لو تے اپنے اے سی زیادہ چلاؤ اپنی تنخواہ پوریا کرو اتوں صفائی ہوے چھت صحیح ہوے گی تے پرنالے وچ پانی صحیح ہوے گا پرنالا 10 واری دھو دیو چھت پلیت ہے سب کچھ پلیت ہاں جی اتوں کام ہوے ہاں جی نیکی دا کام اتے سادگی ہوے جناب سارا غریب بند کرو ٹیکس اکٹھا کر کے کروڑا امیراں نو تے جناب وزیراں نو تے جناب سیکٹریاں نو دے دو تے غریباں دا کی بنے گا اللہ تعالیٰ توفیق عطا فرمائے میرے بھائی اور عزیز دوستو نبی پاک علیہ السلام نے خود 2 پتھر بنے حضرت جابر رضی اللہ تعالیٰ نو کر گئے جا کے کہنے لگے کرما والی ہے کوئی کھان والی چیز آوے تھوڑے جے جناب والا جاؤں انہاں نو پیسیا گیا آٹا تیار کیتا چھوٹا جہا بچہ سی بکری دا ذبح کیتا تے حضرت جابر کہندے نے میں چلیا کل بیوی نے کہا کرما والے ہو چلے ہو تے نبی پاک علیہ السلام دی کان وچ سرکار نو آہستگی نال کہنا سونیا چند بندے لے کے آ جاؤ ذرا غور کرنا حضرت جابر گئے تے جس نے جناب نبی پاک دی بارگاہ چل کی تھا نا سرکار فرمانے یا اہل خندق او خندق والے ہو خندق کھودن والے ہو چلو جابر نے ساڈی دعوت کی تھی حضرت جعفر پریشان ہو گئے جناب اگے کے جاندے نے کالی کالی ٹر کے حالات تے جناب اپنے دل دے مطابق جناب ایسے ہو گئے گھر گئے تے جا کے کہنے لگی کرما والے کرما والی ہے ذرا حالات دیکھ ہمارے گھر میں تو ہے فقط 2 4 کا کھانا کہاں
سے لائیں گے ہم لشکر جرار کا گانا. بندہ گل کرتا دوجے پاسے توجہ نہیں ہوندی. نبی پاک علیہ السلام دے غلامو صحابی دے بیوی نے آخیا گھبرانا جابر ہمارے کملی والے کے سر پہ اللہ کا سایہ ہے وہی ان کو کھلائے گا جو ان کو ساتھ لایا ہے. جابر گھبرانا تو تے نہیں نہ آخیا. نہیں میں نہیں آخیا. کن نے آخیا؟ آقا نے فرمایا پھر آقا جانے تے آقا کا کام جانے. تسی بس حضرت جابر رضی اللہ تو میرے آقا نے فرمایا جابر جلدی نال گھر جاؤ تے میرے آن تو پہلا ہانڈی دا انٹو نہیں چکنا. بولو ہانڈی دا انٹو نہیں چکنا. اور جناب والا آٹا گن دیو گن کے جنہ چر میں نہیں آنا جناب والا کوئی کام نہیں کرنا. حضرت جابر عرض کرتے ہیں کہ جس ویلے نبی پاک علیہ السلام تشریف لے آئے تے لعاب دہن تھوڑا جہا آٹے وچ تھوڑا جہا ہانڈی وچ. ہن ذرا غور کرو مسئلہ بڑا نازک ہے. بیان عادت نہیں میری ذرا مخالفت کرن دی یا کوئی ایسا پہلو لیکن سوچیا جائے کسی کی گل کی کرنی ہے. جی بیٹھے ہاں ساڈے جو کوئی بندہ ہانڈی تھک دے تو جنانی کھائے گی. بچے کھان کو نہ تیرا بیڑا درجہ 100 روپیہ 150 روپیہ لا کے ہانڈی منگائی تو کی کیتا ہے. میں صدقے جاواں پیارے آقا ہے جی. یہ تے لعاب دہن ہے. جس نے صلح حدیبیہ دا موقع پیش آیا سفارت واپس گئی مکے وچ. انہاں کیا مکے والے سن لو میں آج تک ایسا محبوب نہیں ویکھیا اگر سرکار نے لعاب دہن تھک سٹی ہے تو نہ ہاتھ مل کے چہرے تے مل لے. بلو دا پانی تھلے نہیں ڈگن دیتے. تسی کس محبوب نال لڑائیاں لڑتے ہو پہ؟ حضرت جابر نو حکم دیتا کہ جا کے آٹے وچ تھوڑا جہا جناب آپ نے لعاب دہن پایا تھوڑا جہا آٹی وچ. میرے آقا تشریف لے آئے صدقے جاواں پیارے آقا علیہ الصلوۃ والسلام دی عظمت تو. ہن آٹا ہوئی ہے اللہ دا پیدا کیتا ہے. جناب بکری دا بچہ بھی سی جناب کھانا تیار ہے. سرکار دے لعاب دہن دی نسبت ہو گئی. ہاں نسبت ہو گئی. صدقے جاواں ایسی نسبت. حضرت جابر رضی اللہ عنہ فرماتے نے میرے پیارے آقا صلی اللہ علیہ وسلم نے 10 بندیاں نو بلاندے رہے تے کھانا کھواندے رہے. فرمایا جس نے سارے کھا گئے نا تے میں نہیں بیان کر سکتا پہلا کھانا زیادہ سی کہ بعد ہی زیادہ سی. یہ اگے بھی علماء بیان کرتے ہیں. غور فرمائیے ذرا ایک طالب علم ہونے کی حیثیت نہ بیان کرنا. فرماندے نے انہوں دے 2 بچے سن. حضرت علامہ شاہ عبداللہ محدث دہلوی نے مدارج النبوت شریف جی بیان کیتا. فرمانا 2 بچے سن جنہیں ویکھیا نا جب ذبح کیتی ہے باپ نے بکری تو چھوٹا بھائی وڈے دونوں کوٹھے تے چڑھ گئے تے بڑا آندا آ ذرا جو ابا جی نے کیتا کریے. انہیں چھوٹے بچے نے صرف رکھ کے چھری الگ پہ چلا دیتی. وہ بچہ تڑپیا بڑا ڈر کے جناب تھلے چھال ماری. دونوں اللہ نو پیارے ہو گئے. تو اس بی بی تو بھی صدقے جائیے محبوب دی دعوت دی خلل نہ پوے. دونوں اندر لٹا دیتے چادر پا دیتی. نبی پاک علیہ السلام فرماتے ہیں اے پیارے جابر بچے کتنے نظر کی سونے ایتھے ہی ہون گے. حکم آ گیا محبوبہ جنہ چر بچے نہ ہون کھانا ہی نہیں. اللہ اکبر یا رسول اللہ یا حبیب اللہ یا رضی اللہ تعالیٰ عنہ. میرے پیارے آقا مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم تک جس ویلے گل پہنچی میرے آقا بنفس نفیس دعا شہیدہ دے سجرابے والا چارپائی دے قریب تشریف لے گئے. اللہ دی بارگاہ بھی دعا کیتی دوویں زندہ ہو گئے. اے جابر تو ساڈی دعوت کیتی ہے تے بچے دوویں چلے گئے. پھر بکری بھی جناب ہاتھ رکھ کے اللہ دے حکم دے نال دعا فرمائی تے جناب بکری بھی زندہ ہو. یہ شانہ نے پر اتنا ملتا ہے کہ نسبت حضور دی ہوئے. ماشاء اللہ پیران جنہ دا تعلق ہوں. مولانا مفتی محمد حسین صدیقی صاحب کیلیاں والے شریف جناب بیت نے یہاں کے گل ویکھو پٹکا کیلیاں والے شریف دا دوروں 100 بندے ہون کے پتہ لگ جائے گا یہ کیلے والوں دا مرید ہے. ہاں جی انہوں نے منن والا ہے. جی نبی دا غلام ہوئے تو کیوں نہ دوروں ہی پتہ لگے نبی پاک دا غلام ہے. ہاں جی تو میرے بھائی اور عزیز دوستو سرکار دے میلاد دا پیغام ہے کہ سرکار دیا سنتاں تے عمل کرو. علماء بیان کر کیسے کیسے رنگ علماء نے کیسے انداز نال بیان فرمایا نبی پاک دے غلام توجہ کرائے تسی ہن آخری 1-2 بات ہے. فرمایا نبی پاک علیہ السلام نے سورج نو اشارہ کیتا تے سورج ڈبایا واپس آ گیا نا. چند وال اشارہ کیتا تے چند ٹوٹے ہو گیا. چند بھی نبی پاک دی گل مننے سورج بھی مننے تے اسی نبی پاک دے غلام ہو کے گل نہ منیے تے کادے غلام آ.
نماز اسی نہیں پڑھتے، چہرے ساڈے سنت دے مطابق نہیں، اٹھنا بیٹھنا ساڈا نبی پاک دے خلاف ہے، تو میرے بھائی اور عزیز دوستو شجر و حجر نبی پاک علیہ السلام دا کہنا منتے نے، میرے آقا ایک میدان میں تشریف لے جاندے نے تے ویکھیا تے کوئی چیز نہیں، آڑ کوئی نہیں، بال بندے میرے دوست ہو سکتا کوئی مجلس ہوئے ٹردیاں وہنی تے پیشاب کرنا پہ جانا، نہ بہت بری بات ہے۔ نبی پاک نے ناپسند فرمایا، فرمایا انہاں نوں قبر دے اندر عذاب ہوندا ہے جڑے لوگ چھٹا دا پاکی پلیتی دا دھیان نہیں رکھدے۔ تو نبی پاک علیہ السلام دے غلاموں شدائیوں سرکار نے ویکھیا کوئی آڑ نہیں، میرے آقا نے دو درختاں نوں بڑے انج کر جنہاں لایا نا دوویں نال ٹر پئے، کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں۔